بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ امام کائنات، امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، نبی کریم علیہ السلام دی آمد تو قبل اس دھرتی تے، اس زمین تے بڑے بڑے انسان، ظالم اور جابر اور ظلم دی انتہا کرن والے، تمام ظلمہ دے اندروں، تمام گناہاں دے اندروں ایک گناہ سی کہ بیٹی نو زندہ دفن کر دیتا جاتا۔ بیٹی نو رحمت نہیں بلکہ زحمت سمجھیا کر دے سکتے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام اس دنیا دے تشریف لے کے آئے۔ آپ نے فرمایا نہ بھئی، بیٹی زحمت نہیں بلکہ رحمت ہے، اور جیڑا تے ظلم کرے گا اللہ پاک کل قیامت والے دن وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک بیٹی دا ہاتھ ہوئے گا اور ظلم کرنے والے دا گریبان ہوئے گا۔ فرمایا انہوں رحمت سمجھنا ہے، زحمت نہیں سمجھنا۔ رحمت سمجھ کے خدمت کرو گے، پیار کرو گے، محبت کرو گے، ضروریات پوریاں کرو گے، اللہ پاک چھوٹے موٹے گناہ معاف کر کے جنت دا حقدار بنا دے گا۔ اور اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو، بیٹیاں اگر زحمت دیاں تے کدی نبیاں دے حصے اندر بیٹیاں رحمت نے، اللہ پاک نے اکثر نبیاں نو بیٹیاں دا باپ بنایا۔ حضرت شعیب پڑھیے واقعہ، پڑھیے سیرت، کمزور ہے، ضعیف ہے، اکھاں تو نظر کچھ نہیں آندا، تے پھر بھی اللہ نے بیٹیاں عطا فرمائیاں۔ میرے پیغمبر دی سیرت پڑھو، اللہ پاک نے 4 بیٹیاں دا باپ بنایا ہے، تو فرمایا لوگو بیٹیاں رحمت نے، زحمت نہیں۔ بیٹی بھی رحمت ہے، بیٹا بھی رحمت ہے، بیٹی بھی نعمت ہے، بیٹا بھی نعمت۔ دوویں چیزاں بڑیاں انمول نے، مگر بیٹے نالوں مقام ذرا زیادہ اللہ دے نبی نے بیٹی دا بیان فرمایا۔ وجہ کہ انہاں نمانیاں تے ظلم نہ کیتا جائے۔ آئیے مل کے دعا کرو، اللہ جنہ دے کول اولاد کوئی نہیں، اللہ اولاد والی نعمت عطا فرما دے، اور جنہ دے کول بیٹے نے اللہ بیٹیاں عطا فرما دے، تے جنہ دے کول بیٹیاں نے اللہ بیٹے عطا، یعنی کہ رلوی بارش فرما دے۔ تو آئیے بیٹی رحمت ہے، ادھے حوالے دنال چند ایک منٹ تو آٹے شاپنے گفتگو کرنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں
اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل کون والا اللہ دا قرآن فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ اللہ قرآن پاک دے اس مقام دے ترجمے تے غور کرنا ذرا فرمایا للہ ملک السماوات والارض فرمایا زمینہ اور آسمانہ دا بادشاہ کونے اللہ بادشاہ گئے اکیلا بادشاہ گئے تنہا بادشاہ گئے او دی بادشاہی دی اندر کوئی بھی شریک گج کے بولو کوئی بھی شریک نہیں یخلق ما یشاء اللہ جنو چاہے جو چاہے عطا کر دے یہب لمن یشاء اناثا اللہ جنو چاہے بیٹیاں عطا کر دے ویہب لمن یشاء الذکور اللہ جنو چاہے بیٹے عطا کر دے او یزوجہم ذکرانا واناثا اللہ جنو چاہے بیٹے بھی عطا کر دے تے بیٹیاں بھی عطا کر دے انہو وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا جنو چاہے اللہ پاک کچھ بھی نہیں دیندہ انہو علیم قدیر اللہ علم بھی رکھ دے اللہ علم بھی رکھ دے اللہ حکمتاں والا ہے قدرتاں والا ہے اللہ اللہ اس آیت دا ترجمہ جدوں جناب والا کاموں کی دیکھ بڑے بڑے جناب والا حضرت جناب والا ایک بہت بڑے خطیب گزرے دینا ایج کر کے جناب جدوں اس آیت دا ترجمہ کر دینا اللہ اللہ فرمایا کر دے سن لوگوں اگر کسے نے ویکھنا ہے اللہ پاک نے جنوں بیٹے بیٹے عطا فرمائے نے تھے ادھر میرا یار ویکھ لو اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے کلیاں بیٹیاں بیٹیاں عطا فرمائیاں ادھر ایک میرا نمازی بیٹھا ہے انہوں ویکھ لو اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے بیٹیاں بھی عطا فرمائیاں نے بیٹے بھی عطا فرمائے نے ادھر ایک میرا سجن بیٹھا ہے انہوں ویکھ لو اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے کچھ بھی نہیں دیتا نہ بیٹے دیتے نے تے نہ بیٹیاں دیتیاں نے تے مینوں ویکھ لو اللہ اللہ او سونے آل اے تے رب دیاں مرضیاں نے اللہ پاک جنوں چاہے بیٹے عطا فرمائے جنوں چاہے بیٹیاں عطا فرمائے انج کہہ لیے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں پت یارو انمول موتی نے سارے اختیار میرے
ذرا محبت نال پڑھو سارے اختیار میرے اللہ کول نے اج بندیا تو رب والو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اج بندیا تو رب والو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے گول گول موتی نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اللہ تیاں دین والا پتر دین والا رلویں بارش فرمان والا کچھ بھی نہ دین والا گج کے بولو کون ہے اللہ ہے اللہ تو علاوہ عقیدے دی بات ہے اللہ تو علاوہ کوئی بھی پتر دے سکدا تیاں دے سکدا یا رلوی بارش پا سکدا غلط بات ہے فلاں آستانے تے چلے جاؤ فلاں دربار فلاں جگہ تے چلے جاؤ بیٹیاں مل جان گیاں اور نہیں چھڑ سارے آستانے چھڑ سارے در چھڑ سارے دربار صرف رب دے آستانے تے آ جا رب دے در تے آ جا تینوں سارا کچھ ہی رب عطا کر چند دن پہلا نا ایک ساتھی نے دعوت کی تھی او دے نال ہوٹل دے اندر چلے گئے ایک ویٹر سی اپنی گل داستان سنان لگ پیا آندا حضرت لگدا ہے تسی عالم دین ہو میں کہ جی بالکل اللہ دی رحمت ہے آندا جی میں تانوں اپنی بات نہ سناواں میں کیا سناؤ بھائی آندا اللہ پاک نے میرے ابو نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرمایا تے بیٹے دی خواہش بڑی امید بڑی امنگ بڑی کہ اللہ پاک پتر دے دے تے میرے ابو نو کسی نے دسیا کہ جاؤ بھائی سلطان بہو کوئی شک نہیں کہ حضرت سلطان بہو رحمہ اللہ دے نیک ولی نے مگر تیاں پتر دین والے بولو کہندا جی میرے ابو اتھے چلے گئے اور میرے ابو نے کپڑا بچھا لیا بیر ڈگا تے رب نے مینوں پیدا کر دیتا میں کہا یار بیر ڈگا تے لگدا بیر کوئی تھوڑا جا ماڑا ڈگ پیا تاں صحت تیری کمزور ہو گئی ہے آندا حضرت تہاڈی بات بالکل سچی ہے میرے ابو کیا کرتے سن بیر ڈگا ہے مگر سکا بیر ڈگیا ہے سکا ڈگیا ہے تاں میں کمزور رہ گیا لوگاں دے عقائد نظریات اتنے خراب ہو گئے اللہ دا شکریہ ادا کرو کہ اللہ پاک نے مسلک حق قرآن اور حدیث والا عطا فرمایا تیاں پتر دین والا کون گاج کے بولو کون صحت ماڑی ہوئے کمزور ہوئے تگڑی ہوئے صحت بنان والا کون اللہ اکبر اللہ حضرات دیوکار سنی اللہ پاک دا قرآن فرمایا للہ کی ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجکم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر اللہ اللہ آئیے گزرات دیوکار بیٹی دی گل کرنا چاہنا بیٹی جناب والا بطور رحمت گئے بیٹی اللہ پاک دا بہت بڑا شاہکار گئے بیٹی جناب والا انسان سے اللہ پاک دا بڑا بڑا کرم گئے سنیا جے ذرا بیٹی نو رحمت سمجھ کے پالیا کر بیٹی نو زحمت نہ سمجھیا کر بیٹی نال پیار تے محبت کریا کر نفرت نہ کریا کر کیونکہ جس نبی دا میں تے تو کلمہ پڑھے اور نبی نو بیٹیاں نال بڑی محبت ہے بیٹیاں نال بڑا پیار ہے بیٹیاں نال بڑیاں جنابے والا بغاراں کویا کر دیاں نے پوچھو انہاں لوگاں دے کولوں پوچھو انہاں لوگاں دے کولوں جنہاں دے کول بیٹیاں کوئی نہیں اللہ جان دے کئی لوگ آگے آندے نے حضرت دعا کرو نا اللہ پاک سانوں بیٹیاں عطا فرما دوے اللہ دی
قسم گئے جس گھر دے اندر بیٹی نہیں وہ گھر دے اندر جناب والا رونقاں نہیں، جس گھر دے اندر بیٹی نہیں اس گھر دے اندر جناب والا کوئی ویرانو سانبھن والا تے پیار کرن والا نظر نہیں آیا کردا۔ اللہ دے نبی فرماتے نے مینوں تین چیزاں نال بڑا پیار، کیڑیاں تین چیزاں؟ سب تو پہلے نمبر تے اللہ دے نبی فرماتے نے مینوں خوشبو نال بڑا زیادہ پیار، دوسرے نمبر تے مسواک نال بڑا پیار، تیسرے نمبر تے بیٹی نال بڑا پیار۔ او یارو جیدہ کلمہ پڑھے ہے او بیٹیاں نال پیار کرن والا، جیدے لڑ لگے ہاں او بیٹیاں نال محبتاں کرن والا۔ آج بیٹیاں نو زامت نہ سمجھیا کر، آج بیٹیاں نو بوجھ نہ سمجھیا کر۔ صحابہ بیان کر دے اللہ دے نبی کننا پیار بیٹیاں نال کر دے، کنیاں محبتاں بیٹیاں نال کر دے۔ ہنج کر کے اللہ دے نبی دی بیٹی فاطمہ آیا کر دیاں، زینب آیا کر دیاں، رقیہ آیا کر دیاں، ام کلثوم آیا کر دیاں۔ میرے نبی اپنی مسند تو کھڑے گندے نے نا 4-5 قدم اگے چل کے اپنی بیٹی دا استقبال بھی کریا کر دے، متھا چوم کے سینے نال بھی لایا کر دے، اور میرے نبی اپنیاں بیٹیاں نو دعاواں دیا کر دے۔ اللہ تیرے تے رحمت کرے، اللہ تینوں سلامت رکھے۔ اللہ جان دیو نال یاروں میں تھے ایک گل کرنا چاہنا، جدی بیٹی دکھی ہے او دا جگ دکھی ہے، جدی بیٹی سکھی ہے او دا جگ سکھی ہے۔ اللہ دے محبوب پیغمبر بڑیاں محبتاں کریا کر دے، بڑے لاڑ لڑایا کر دے۔ ایج کر کے اسلام دی پہلی ہجرت حبشہ گئے حضرت عثمان اور حضرت رقیہ ہنج کر کے تشریف لے آیا۔ اللہ دے نبی جی اسی مکے دے لوگاں دے ظلم تو بڑا تنگ آ گیا، بڑا پریشان ہو گیا، اجازتاں دے دو جڑے تواڈے صحابہ ہجرت کر کے حبشہ دی اندر جان دے پینے، اسی بھی انہاں دے نال چلے جائیے، حبشہ دی اندر جا کے اسی زندگی گزاریے، کچھ جناب والا سکھ دا سا مل جائے۔ اللہ دے نبی فرماتے نے ٹھیک ہے عثمان میری بیٹی نو لے کے چلا جاؤ، مگر گل سن لے میری بیٹی دا پورا خیال رکھی، میری بیٹی نو غم نہ آن دیں، میری بیٹی نو پریشانیاں نہ آن دیں، اے میرے جگر دا ٹکرا گئے، میرا پیارا لال گئے، میں نو اپنیاں بیٹیاں نال بڑیاں محبتاں نے۔ اللہ اس دور اندر کوئی ٹیلی فون تے نہیں سی ہویا کر دے، اس دور دے اندر کوئی جناب والا ہوائی جہاز تے نہیں ہویا کر دے سن۔ ہنج کر کے حضرت عثمان حضرت رقیہ چلے گئے نے، سفر گندہ پہ آئے مکے تو حبش دے علاقے دا۔ اللہ دے نبی روزانہ حبش دے علاقے دے رستے اندر بیٹھ جان دے، مکے تو باہر جا کے جڑا حبش تون والا آیا کردہ۔ اللہ دے نبی فرما دے اے آن والیا دسنا میری بیٹی کس حالت اندر ہے، دسنا میری بیٹی حبش دے علاقے اندر پہنچی ہے کہ نہیں پہنچی، مکان مل گیا ہے کہ نہیں مل گیا۔ ایک دن گزرے، 2 دن گزرے، 3 دن گزرے، 4 دن گزرے، نال میرے پیغمبر گنجو بگاندے نے، آنسو بگاندے نے، اللہ کے دعاواں کر دینے، اللہ خیر کری، اللہ خیر کری، میری بیٹی نو کوئی غم نہ پہنچ جائے، میری بیٹی نو کوئی دکھ نہ پہنچ جائے۔ 5واں 6واں دن ہویا، ایک عورت چل دیاں چلان دیاں ہوں دی پئیے نا۔ اللہ دے نبی فرما دینے بی بی گل سننا، میری بیٹی رقیہ حبش دی علاقے اندر پہنچ گئی ہے کہ نہیں پہنچی، مقام مل گیا ہے کہ نہیں ملے۔ اے عورتاں دی سنیا تو آڈی بیٹی خیر و فیت نڑ پہنچ گئی ہے، مکان مل گیا ہے، مقام مل گیا ہے۔ اللہ دے نبی اندنی اللہ تیرا شکر ہے میری بیٹی نو آرام مل گیا، اللہ تیرا شکر ہے میری بیٹی باقفازت جناب والا منزل مقصود سے پہنچ گئی ہے۔ اور یارو بیٹیاں نال پیار بڑا ماں باپ نو ہویا کر دینا،
ایتھے میں ایک گل کرنا چاہنا اوے کسے دی بیٹی نال پیار کریا کر محبتاں کریا کر فون تے پابندیاں نہ لگایا کر کال تے پابندیاں نہ لایا کر ماں باپ دے گھر تو نہ روکیا کر ماں باپ نو تنگ تے پریشان نہ کریا کر اوے جان دے جدوں تو کسے دی بیٹی دی کال تے پابندی لانا ہے نا فون تے پابندی لانا ہے کہنا ہے اپنے ماں باپ نو رکھ یا مینوں رکھ ادھر جائیں گی تے ادھر تیرا ٹھکانہ نہیں ہوئے گا اوے ادوں باپ دے دل تے آرا چل دے نا ادوں باپ دے دل تے زخم بن جانے نے او یار اپنے جگر دا ٹکرا اپنا کلیجہ پال پوس کے تیرے گوالے کر دیتا ہے نا او سونے اینا تے ظلم نہ کریا کر اینا تے پابندیاں نہ لایا کر اینا نو تانگ تے پریشان نہ کریا کر اللہ اللہ سننا دراز جدو بندہ بیٹی نو تانگ کر دینا جدو بندہ بیٹی نو پریشان کر دینا باپ دے دل تے کی بیتیاں کر دیا نے اللہ اللہ اتھے میں ایک اور گل کرنا چاہنا وہ یارو گھران دی اندر لڑائیاں جھگڑے تے گوئی جایا کر دینے گھران دی اندر چنگی مندی تے گوئی جایا کر دیئے اونچ نیچ تے ہویا کر دیئے نا چھوٹی چھوٹی گل تے کسے دی بیٹی نو طلاق نہ دیا گھر چھوٹی چھوٹی گل تے کسے دی بیٹی نو دے گھر اندر نہ بھیج دیا گھر او یارو جدو نکی نکی گل تے طلاقاں دیں گا بیٹیاں تے ظلم و ستم کریں گا بیٹی اپنے بچیاں دی خاطر اپنے ویرانو بھی نہیں دسے گی اپنے باپ نو بھی نہیں دسے گی ہاں رب نال کالا ملا لے گی شاگا تیرا بندہ دنیا تے اللہ میرے تے ظلم کردہ پیا ہے اللہ میں مجبور اللہ میں بے بس اللہ نمانی جاواں تے کدھر جاواں اللہ بچیاں نو چھڑا اگلے گھر اندر پریشانی ہے اللہ اتھے رواں تے پریشانی ہے سننا مالکہ میریاں گلاں سننا اللہ میریاں کالاں سننا اللہ میریاں پکاراں سننا آسمانہ تو رب پیغام دیں دے آسمانہ تو رب جواب دیں دے او میری بندی کی گویا آج تو اپنے باپ نو دسن جو کی نہیں رہی آج اپنے ویرانو تو پیغام نہیں دے سکتی آج تیرا خامت تیرے تو ظلم کردہ پہ ہے آج سسرال والے تینو تانگ تے پریشان کردے پینے سن لے میری بندی ایک دن آئے گا انہ دے مقدر اندر بدبختی لکھی جائے گی وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کل قیامت والا دن ہوئے گا بیٹی دا ہاتھ ہوئے گا تیرا گریبان ہوئے گا پوچھیا جائے گا دسنا میرا بندہ کیوں میرے تے ظلم کردہ رہا اللہ اللہ کسے دی بیٹی تے ظلم نہیں کرنا کسے دی بیٹی نو تنگ نہیں کرنا کسے دی بیٹی دا گھر نہیں اجاڑنا کسے دی بیٹی نو پریشان نہیں کرنا اللہ اللہ جدی بیٹی دکھی ہے او دا جگ دکھی ہے جدی بیٹی سکھی ہے او دا جگ سکھی ہے میں پوچھنا کئیاں بزرگانو بابا جی کمر کیوں جناب والا چک گئی ہے بابا جی سر تے بال کیوں چٹے آگے نے داڑھی تے بال سفید کیوں ہوگے نے بابا جی رو کیاں دینے حضرت کاری جی گل سننا بیٹیاں دے غمہ نے بڑھا کر دیتا ہے نا بیٹیاں دے دکھا نے بڑھا کر دیتا ہے میں تینوں اپنے پیغمبر دی گل سناواں اینج کر کے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب اینج مکیوں مدینے والوں دی پینا راستے اندر ایک ظالم حبار بن اسود نامی بندہ میرے پیغمبر دی بیٹی دے پیٹ اندر نیزہ مارے اوے کسے دی بیٹی دے ظلم نہ کرنا اوے کسے دے باپ دے دل نو زخمی نہ کرنا اوے کسے دے باپ دیاں اکھاں دی اندر گنجو نہ بگانا اینج کر کے بیٹی دے پیٹ اندر نیزہ مارے ہے بیٹی دا پیٹ کٹیا گیا خون نکلنا شروع ہو گیا بچہ ضائع ہو گیا ہے میرے پیغمبر دی بیٹی پٹکا پیٹ تے بنے آئے نا اینج مکیوں مدینے
والوں پئیاں نے میرے پیغمبر نے ویکھیا میری بیٹی دیاں اکھاں ڈولدیاں پئیاں نے میری بیٹی دا کٹیا تے پھٹیا جسم نظر آوندا پیا ہے خون نال بدن جناب والا رنگین ہویا نظر آوندا پیا ہے میرے پیغمبر علیہ السلام ڈائی نکل گئیاں زارو کی تار رو کے فرماندے نے او بیٹا دسنا تینوں غم کنے پہنچایا ہے او بیٹا دسنا تینوں پریشان کنے کیتا ہے نا سیدہ زینب رو کیا دیا نے محبوب سونیا میرے بابا جان آج تسی ساڑھے تو دور ہو گئے کتنے کتنے غم ویکھنے پینڈے سونیا غبار بن اسود نامی بندہ کافر گئے میرے پیٹ اندر نیدہ مار کے میں نو زخمی کر دیتا ہے نا اللہ دے نبی نے اپنی بیٹی نو سینے نہ لایا جان دیو او پیغمبر دی الفاظ سننا جس پیغمبر نو لوگاں نے گالیاں کڑیاں میرے نبی فرما دینے اللہم انکا مہدنی اللہ انہاں نو غدایت نصیب فرما اللہ انہاں نو پتہ نہیں میرا مقام تے مرتبہ کیے لوگاں نے کنڈے بچھائے میرے نبی نے معاف کیتا لوگاں نے ظلم و ستم کیتا میرے نبی نے معاف کیتا جدو بیٹی دیواری آئی فرمایا صحابہ گل سن لو میری بیٹی نو تنگ کرنے والا میری بیٹی نو پریشان کرنے والا بدلہ لینا سی تے میں محمد دے کڑوں لے لیندہ اگر ظلم و ستم کرنے سی میں محمد دے کر لیندہ میری بیٹی نو تنگ کر کے میرا کلیجہ زخمی کر دیتا ہے میرا سینہ زخمی کر دیتا ہے حبار بن اسود نامی بیت اللہ اندر بھی نظر آئے تھے انہوں قتل کر دینا ہے اللہ اکبر اللہ فرمایا بیٹی نو تنگ کیتا پریشان کیتا حبار بن اسود نامی بیت اللہ اندر بھی نظر آئے تھے انہوں چھڑنا قتل کر دینا ہے وجہ انہیں میری بیٹی نو تنگ کیتا میری بیٹی نو زخم پہنچایا زینب نو زخم تے جڑا ہویا میں محمد دے کلیجے تے دل تے زخم کر دیتا ہے اور جان دیو اگلی بات اللہ دے نبی نے نا زندگی اندر دو بندیاں نو فرمایا کہ میری آنکھاں دے سامنے نہیں ہونا ایک وحشی ہے میرے نبی دے چچا نو قتل کرنے والا دوسرا میرے نبی دی بیٹی زینب دے پیٹ اندر نیدہ مارن والا حبار بن اسود نامی مکہ فتح آیا اسلام قبول کیتا سونیا جان دیو کون فرمایا کون ہے تو حبار بن اسود نامی میرے نبی فرما دینے او حبار جنہیں میری بیٹی دا پیٹ زخمی کیتا میرا سینہ زخمی کر دیتا فرمایا کلمہ تو پڑھ لے مسلمان تو ہو گئے ہیں آئندہ تو بعد میری آنکھاں دے سامنے نہیں ہونا او پیغمبر وما ارسلناک الا رحمت للعالمین پتہ چلے آپ بیٹیاں دے دکھ برداشت دے تے کسے دی بیٹی نو تنگ کرنا بیٹی رحمت ہے زحمت اللہ اکبر اللہ حضرات دی وقار پتہ چلے آپ بیٹی رحمت گئے زحمت نہیں بیٹیاں نال جناب والا پیار اللہ دے نبی دی سنت گئے اللہ دے نبی دا پیار دعا کر ذرا مل کے اللہ جنہاں نو بیٹیاں عطا فرمائیاں اللہ انہاں دے مقدر بھی اچھے بنا دینا اللہ کسے دی نظر نہ لگے اللہ سوڑیاں کدی زندگی اندر غم تے دکھ نہ دعا کریا کر اللہ جان دے اللہ پاک نے ایک بیٹی دا باپ بڑا ہے میں اکثر اپنی بیٹی واسطے دعا کرنا اللہ انہوں ہدایت بھی عطا فرمائیں باحیا بھی بنائیں کہ اللہ انہوں کدی زندگی اندر دکھ دعا کریا کر اپنی بیٹی واسطے اللہ اکبر اللہ حضرات دی وقار انج کہہ لیے دو بیٹیاں پالیاں جن نے ان
انہوں پاک نبی فرما گے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اللہ اللہ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جڑا پالے گا پالے نال خوب سنبھالے گا بیٹیاں جڑا پالے گا پالے نال خوب سنبھالے گا ہوتے آخرت اپنی بنا گیا منزل آلہ پا گیا اللہ اللہ آئیے گزرات دی وقار سننا ذرا سننا بیٹی نال پیار کرنا اللہ دے نبی دی سنت گئے اللہ دے نبیان دا شیوہ گئے اللہ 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 دے محبوب پیغمبر علیہ السلام اینج تشریف فرمانے ایک بندہ جناب چلدا چلاندہ میرے نبی دی خدمت اندر پہنچی آئے نا اللہ اللہ تھوڑا وقت گزریا ایدہ بیٹا ایدے کول آگیا اللہ دے نبی فرما اینج کر کے جناب اپنے بیٹے نال بڑا پیار کردہ بڑیاں محبتاں کردہ بڑا لاڈ لڑوندہ اینج کر کے اپنے بیٹے دا سر متھا چوم کے اپنی گودی چے بٹھا لیندہ تھوڑی دیر تو بعد ایدی بیٹی آئیے نا بیٹی نال پیار بھی نہیں کیتا محبت بھی نہیں کیتی سیٹ تے بٹھا دیتا اللہ دے نبی فرما دینے ہوئے بندے کم چنگا کیتا کم نہیں چنگا کیتا سوڑیا کی ہویا فرمایا اپنی اولاد اندر انصاف نہیں تو کیتا سنیا کنج سنیا بیٹی سب تو پہلی بات کہ رحمت ہے زحمت دوسری بات کہ بیٹی اور بیٹے دی اندر کی کرنا انصاف اللہ دے نبی جی کی ہویا اللہ دے نبی فرما دے نے بیٹا آیا او دے نال پیار کیتا محبت کیتی لاڈ لڑایا انہوں گودی چے بٹھا لے تے کرما لیا بیٹی آئی او دے نال پیار بھی نہیں کیتا محبت بھی نہیں کیتی انہوں گودی چے بھی نہیں بٹھایا فرمایا کل قیامت والا دن ہوئے گا جیڑا اولاد دے اندر انصاف نہیں کردہ کل قیامت والا دن ہوئے گا اولاد دا ہاتھ ہوئے گا تے ماں باپ دا اللہ وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اپنی اولاد دے اندر انصاف کریا کر انصاف دا پیغام میرے نبی نے دیتا تے ساڑھے معاشرے اندر بہتر جان دیا بیٹے دے نام ساری پیڑی بیٹے دے نام کردہ مکانوی بیٹی جے نمانی کچھ منگ لے پتر گل سن لے اگر تو وراثت چو حصہ لے آتے تھے اون دا تینوں کوئی حق اللہ تجھے بیٹی تھوڑی جی اور زید کر لے پتر تینوں جہید بنا کے دیتا تیری شادی تے بھی 5 لاکھ لایا ہون تیرا قادہ حصہ رہ گیا اوہ کرما لیا سونیا پیاریا سفید داڑھی والے بزرگ جی بابا جی اگر بیٹی دے شادی تے خرچہ کیتا ہی تے بیٹے دی شادی اپنے آپ فرشتیاں نے کر دیتی اولاد اندر انصاف کرنے اولاد اندر بے انصافیاں کرنیاں ہاں کئی بندے ایک اور دا بڑا لوندے نے کیڑا کہ بیٹے نو مثال بیٹے نو 1 کلہ دے دیتا ہے تے بیٹی نو نصف یعنی کہ جو شریعت دا قانون ہے اپنی زندگی اندر ہی وراثت وانڈدا پیا ہے وراثت دا تعلق موت نال ہے اگر زندگی اندر تقسیم کرے گا ہبہ ہوئے گا ہبہ میرے نبی نے فرمایا برابر برابر ہوئے گا اگر 1 کلہ بیٹے نو دیتا ہی تے 1 ہی کلہ بیٹی نو دیں گا وراثت مرن تو بعد تقسیم ہوئے گی زندگی اندر اگر تقسیم کردہ پہ ہیں جو بھی دیندہ پہ ہیں برابر دیں گا بیٹی اندر بھی انصاف تے بیٹی اندر بھی انصاف کرے گا اگر انصاف نہ کیتا تے کئی بدا
کئی جناب بالکل ہی ڈنڈی مار دے دے کہ اسی دینا لینا ہی کیوں بھائی رب نے تینوں جائیداد دیتی ہے تے جائیداد تینوں دیتی ہے تیری اولاد واسطے تاکہ انہاں دے اندر حصہ برابر دا اللہ اکبر اللہ سننا ذرا سننا اور جناب والا اتھے میں ایک گال کرنا چاہنا اللہ اللہ سنیا جے ذرا سنیا جے اللہ اکبر اللہ اور یار بیٹیاں نال نفرتاں نہ کریا کر بیٹیاں نال محبتاں کریا کر بیٹیاں نو زحمت نہ سمجھیا کر اللہ جان دے تو دیندہ بھی کچھ نہیں تے بیٹی تیرے نال محبت بھی بڑی زیادہ کر دیئے اللہ اللہ اتھے سے پیٹ دیں ایک واقعہ سناواں اس تو بعد ایک اور واقعہ سناواں گا اللہ اللہ ایک بڑھا باپ بیمار ہو گیا ہے نا بیمار ہو گیا چار پائی تھے لیٹے ہے بیٹی جناب والا آنڈیاں گوانڈیاں نو آندیے رشتہ داراں نو آندیے اے اللہ دے بندوں میرا باپ بیمار ہو گیا ہے تے میں بڑی ماڑی جئی ہے تے میں بڑی کمزور جئی ہاں دو تین بکریاں میریاں نے اے بکریاں میں ویچ کے اپنے باپ تے لگانا چاہنیاں بکریاں ویچ کے اپنے باپ دا علاج کروانا چاہنیاں اور یارو جنہ بچیاں نو 10 کلے دے جانا ہے تیرے مرن دے وقت کام نہیں ہوندے اللہ اللہ نوشہرہ ورکاں دی گل سنائیے اللہ اکبر اللہ ایک بندہ ہے اللہ پاک نے 5 مربیاں دا مالک بنایا 5 مربیاں دا مالک ایک مربے اندر 5 کلے ہویا کر دینے نا 5 مربیاں دا مالک بنایا اللہ اکبر 5 پتر نے تے ایک بیٹی ہے اللہ اللہ اپنے پترانو آندہ اور میرے پتروں گل سنو نا پتہ کوئی نہیں کہ دو آخری ویلاؤن ہے آؤ نا میری زندگی اندر ہی 5 مربے اپنے نام لوا لو 5 مربے لگا دیتے نام لگ گئے ہون جناب والا ٹائم موت آگے کل نفس ذائقۃ الموت گل سننا ذرا ایک گل دل دیاں تختیاں تے نوٹ فرما لینا انہاں بیٹیاں تے ظلم نہیں کرنا انہاں بیٹیاں تے ستم نہیں کرنا انہاں بیٹیاں نال نا انصافیاں نہیں کرنیاں اللہ اللہ مر گیا دنیا تو چلا گیا بابا اللہ اکبر غسل دیتا گیا کفن پہ نہ دیتا گیا 4 پائنوں کندیاں تے اٹھا کے جنازگاہ دے اندر لے کے پہنچایا گیا اللہ اللہ امام صاحب قاری صاحب سامنے آگے اوہی گل جڑی رواجی اسی کریا کرنے بھائی اگر کسی نے لینا دینا کوئے انہاں دے وراثات زندہ نے انہاں دے نال تسی لین دینا اپنا کر سکتے ہو اور سونیا اپنی زندگی اندر لین دینا اپنا کر جا کوئی پتہ نہیں تیرے مرن تو بعد تیری اولاد نے تیرا قرضہ بھی لونا ہے کہ نہیں لونا اللہ اکبر رواجی گل کی تھی گئی ایک بندہ کے بڑھ گیا حضرت جناب والا قاری صاحب گل سنو نا اے جڑا بندہ دنیا تو جاندہ پیا جدا تسی جنازہ پڑھون لگے ہو 30 لاکھ روپیہ میرے تو ادارہ لے آئے نا انج کرو نا پہلے 30 لاکھ روپیہ میں نو لے کے دو بعد اندر دا جنازہ پڑھایا جائے گا وگرنہ دا جنازہ میں نہیں ہون دوانگا جنازہ روک دیتا گیا جنازہ ڈک دیتا گیا سنیا جے ذرا سنیا جے جنازہ روک دیتا جنازہ ڈک دیتا ہون 5 پتر شین جوان 5 مربیاں دے مالک ہر پتر دائیں بائیں کھلر بھلر گیا کوئی بھی اگے نہیں ہوندہ پیا کہ میں ایدہ جناب والا 30 لاکھ دین واسطے تیار آؤں کوئی گل نہیں میں اپنے ابو دا قرضہ ادا کرنے واسطے تیار آؤں اللہ اللہ گل چل دیاں چلان دیاں پنڈ اندر پہنچ گئی ہے نا فلاں بندے دا جنازہ روک لیا گیا ہے فلاں بندے دا جنازہ نہیں پڑھیا جا رہا کیوں نہیں پڑھیا جا رہا ایک بندے نے دعویٰ کر دیتا ہے 30 لاکھ روپیے دا 30 لاکھ روپیہ دویں گا تے جنازہ پڑھا دیتا جائے گا اللہ اکبر اللہ بیٹی نوں پتہ چلے آ
بیٹے جنازگاہ دی اندر نے اکھاں دی اندروں کنجو نہیں نکلے اپنے باپ دا قرضہ اتارن واسطے تیار نہیں بیٹی اپنے گھر اندر ہے جنہوں ایک قلعہ ادھا قلعہ بھی نہیں نصیب ہویا اللہ اللہ بیٹی نے چادر لئیے نا پردہ کی تینا جلدی جلدی آگئی اکھاں ڈول دیاں پہیاں زاروں کی تار روندی پہیے نا جنازگاہ دے اندر پہنچیے آندھیو ویرو گل سنو کون بندہ جڑا 30 لاکھ دا دعویٰ کردہ پہ ہے کون ہے جنہیں میرے باپ کوڑوں کردہ لینا ہے نا میں او دی بیٹی گازرہ میں 30 لاکھ دین واسطے تیارہ اللہ اکبر اللہ اے بندہ کے بڑے ہیں نا بڑھ کی آندہ اے بچیے میں 30 لاکھ روپیہ لینا ہے نا تیرے ابو نے میرے کوڑوں 30 لاکھ روپیہ لیا اللہ اللہ اے بیٹی نے جناب والا اے جے چابیاں دا گچھا پھڑے ہیں نا آندھی اے اللہ دے بندے میں ہاتھ بن کے تیرے اگے منت کرنیاں ترلا کرنیاں ہے تو میں بڑی ماڑیاں نقدی رقم تے نہیں دے سکنی اے میرے مکان دیاں چابیاں نے اس ٹائم میرا مکان 50 لاکھ روپے دے جانا چابیاں پھڑ لے جا کے مکان نو سیل کر دے اور جنابے والا اپنا قرضہ تو 30 لاکھ دینا ہے لینا ہے میں 50 لاکھ دا مکان تینوں دے دینیا میرے باپ دا جنازہ گو لین دے اوے نا میرے باپ دے جنازے نو نہ روک میرے باپ دے جنازے نو نہ ڈکیا کر میرے باپ دے جنازے نو نہ ڈک خدا دا واسطہ جنازہ پڑھ لین دے اللہ اکبر چابیاں دا گچھا پکڑایا آندھی ٹھہر جا اگر حلے بھی تو راضی نہیں ہوئی اپنے کنہ دیاں بالیاں لا کے اے جوان بندے دے گاتھ دے رکھ دیتی آندھی اللہ بھی تو راضی نہیں ہویا گال دا گار لا کے بندے دے ہاتھ تے رکھ دیتا اوے اللہ دے بندے خدا ترسی کر لے میرے باپ دا جنازہ پڑھ لین دے اللہ اللہ جدوں نے ویکھیا نا اے بیٹی نا پیار تے محبت کر دی پئی نا اے بندہ اندے اللہ دی بندی بیٹی گل سننا میں 30 لاکھ لینا نہیں بلکہ میں 30 لاکھ دین واسطے آیا سا جڑا 5 مربیاں دا مالک ہوئے انہوں کتھوں لوڑ پیندی ہے 30 لاکھ قرضہ لین دی میں تے دین واسطے آیا ویکھنا چاہنا سا ایدہ حقیقی وارث کونے ویکھنا چاہنا سا ایدہ نال پیار دے محبت کون کر دے ایلہ پتر 30 لاکھ دے چیک پھڑ جا کے اپنیاں ضرورتاں پوریاں کر لینا حضرت کاری جی جنازہ پڑھا دو اللہ اللہ پتہ چلے او یارو بیٹیاں اپنے باپ نال بڑا پیار کریا کر دیاں نے بیٹیاں اپنے باپ نال بڑیاں محبتاں کریا کر دیاں نے بیٹیاں اپنے باپ نال بڑے لاڑ لڑایا کر دیاں نے تسی ویکھیا نہیں بیٹی چھوٹی جی ہوندی ہے نا ہنج کر کے باپ باروں کم کاج کر کے ہوندا ہے نا بیٹی چھوٹے جے گلاس سے پانی لے کے ہوندی ہے بابا پانی پی لو نا ہنج اپنے ڈبٹے نال پسینہ صاف کر دیے میرا بابا بڑا تھک گیا ہوئے گا ابو جی آرام کرو نا چھوٹے چھوٹے ہتھاں دے نال اپنے باپ دے پیرانوں دبان دیئے او یارو بیٹیاں رب دی بڑی وڈی رحمت نے بیٹیاں نو زحمت نہیں سمجھنا بیٹیاں اور بیٹیاں دی اندر برابر دا انصاف کرنا ہے اللہ اللہ آئیے ایک گل اور میں سنانا چاہنا حضرت مولانا عبدالمالک مجاہد حافظہ اللہ اپنی کتاب اندر بڑی وڈی گل لکھ دینے بیٹی رحمت بھی گئے بیٹی جگنم تو ڈھال بھی گئے بیٹی جناب والا اپنے ماں باپ نو جنت اندر لے کے بھی جائے گی اللہ سونیا انہاں نے میری پرورش کی تھی نا اللہ میرے نال پیار کیتا ہے اللہ محبتاں کیتیاں نے اللہ میری وجہ تو بڑیاں آزمائشاں دی اندر اللہ سونے اپنے آپ نو مبتلا کر لیا شاگاز آج میں جنت اندر اونی دیر نہیں جانا جنی دیر میرا امی ابو جنت اندر نہیں جائے گا حضرت صاحب فرما دینے
ایک بندہ اللہ پاک نے شادی ہو گئی ہے نا، شادی ہون تو بعد ایک بیٹی پیدا ہوئی ہے نا، دوسری بیٹی پیدا ہوئی ہے نا، تیسری بیٹی پیدا ہوئی، حتیٰ کہ 6 بیٹیاں پیدا ہو گئیاں نے۔ اللہ اللہ 6ویں بیٹی جدو پیدا ہوئی ہے نا، گھر دے اندر کے حرام مچ گیا، منحوس متھے لگ گئی ہے نا، ذلیل متھے لگ گئی ہے نا، جدوں دی آئی ہے بیٹیاں ہی بیٹیاں دیتی جاندی بھئی نا۔ اور یارو اللہ دا قرآن فرمایا یا قبولی من یشاء اناسا و یا قبولی من یشاء ذکور، بیٹیاں دین والا کون؟ اللہ ہے، بیٹے دین والا کون؟ اللہ ہے۔ اے دے اندر کسے بیٹی دا کوئی کردار نہیں، اس دے اندر کسے بغو دا کوئی کردار نہیں، بیٹیاں نو بغو نو منغوس نہ سمجھیا کر۔ اللہ 6 بیٹیاں پیدا ہو گئیاں، گھر دے اندر کے حرام مچ گیا، ساس وکھری گل، سورا وکھرا پریشان کردہ پیا، گھر دی اور دیگر افراد وکھرے تانے تے مینے دیندے پہنے نا۔ خاوند کمرے اندر گیا، جا کے اندے گل سن، اللہ نے دوبارہ آساں تے امیداں لا دیتیاں نے۔ گل سنی ذرا گل سنی، اینڈ دیاں گلاں، اگر ہون بیٹی کوئی تے میرے والوں طلاق کے تینوں آج تیرے میرے معاشرے اندر اے گندہ پیا۔ خدا دا ناجے کسے دی بیٹی نو اس گل تو طلاق نہ دیا کر، کسے نو اس گل تو پریشان نہ کریا کر۔ اللہ پاک انج کر کے جناب اے بندہ گل کہہ کے آرام کر دے، سون لگ جاندے، خواب اندر اے بندہ جناب والا فوت ہو جاندے، میدان محشر کامی میدان محشر لگ جاندے نا، ادا حساب کتاب ہندے نا۔ اللہ اللہ فرشتیاں نے جناب والا حساب کتاب ہویا، اے بندے دیاں نیکیاں بڑیاں کٹ نکلیاں نے تے گناہ بڑے زیادہ نکلے۔ اللہ پاک نے فرمایا فرشتیوں اے بندے نو پکڑ لو، جہنم اندر لے کر کے چلے جاؤ۔ اللہ اللہ جہنم دے 7 دروازے نے، ایک دروازے تے فرشتے لے کر کے آئے، اگو بیٹی دروازے تے کھلوتی، سنی ذرا، بیٹی نو اللہ نے رحمت بنایا ہے، زحمت نہیں بڑھایا۔ ہنج کر کے بیٹی دروازے تے کھلوتی ہیں، اے مقدرہ والے نصیبہ والے، اگر اللہ نے 6-7 بیٹیاں دیتیاں نے، اگر 4-5 بیٹیاں دیتیاں نے، نصیبہ والے اللہ اللہ بیٹیاں دی وجہ تو پریشان نہ گویا کر، بیٹیاں دی وجہ تو غم نہ کریا کر۔ ایک دروازے تی آیا ہنج کر کے جناب بیٹی دروازے تے کھلوتی ہیں، آندھی فرشتیوں گل سنو، میں اپنے باپ نو جہنم اندر نہیں جان دینا۔ دوسرے دروازے اگے بیٹی کھلوتی ہیں، آندھی میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا۔ تیسرا دروازہ، چوتھا دروازہ، پنجواں دروازہ، 6واں دروازہ، 6 بیٹیاں 6 دروازیاں تے کھلوتیاں نے، آندیاں نے فرشتیوں جاؤ میرے بابا نو جنت اندر لے کر کے چلے جاؤ، میرا بابا جہنم اندر نہیں جا سکتا۔ اور یارو جڑی بیٹی اپنے باپ نو جہنم اندر نہیں جان دیندی، وہ بیٹی دنیا تے باپ دا غم کنج برداشت کر دی ہے نا۔ اللہ اللہ دنیا تے باپ دا دکھ کنج برداشت کر دیئے، وقت اجازت نہیں دیندہ پیا، وگرنہ بڑیاں بڑیاں اللہ دی رحمت نال سیرت اندروں باتاں کریے۔ اللہ اللہ 6 دروازے مکمل ہو گئے، فرشتے 7ویں دروازے تے لے کر کے گئے، بیٹی کوئی نہیں، دروازہ کھالی ہے، جہنم دی آگے جی کر کے باہر دی بینا، فرشتے سٹن لگے نے۔ اللہ اللہ جہنم دی آگ تو ڈر کے چیخاں مار دے، رون دے، اٹھ کے آن دے، اللہم ارزقنا سبع، اللہ میں نو معاف کر دے، اللہ میں بڑا گناہگار، اللہ بڑا سیاکاراں، شاگا 6 بیٹیاں دیتیاں جہنم دے 6 دروازیاں تو بچ گیا۔ اللہ اے جڑا 7ویں 12 سانتے امیداں لگائیں، اللہم ارزقنا سبع، اللہ 7ویں بیٹی دے کے جہنم تو آزادیاں نصیب فرما دے۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی فرمانے نے لوگو بیٹی کون ہے؟ بولو رحمت ہے۔
اور بیٹیاں دے درمیان کی کرنا ہے؟ انصاف کرنا ہے۔ تے بیٹی اپنے باپ واسطے جہنم تو ڈحال ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ٹائم ہو گیا ہے، آخری حدیث سنو، فرمایا جس بندے نے 3 بیٹیاں پالیاں، کنیاں 3 بیٹیاں پرورش کی تھی، پالیا، شادی کی تھی، اچھا انتظام اہتمام کیتا، فرمایا کل قیامت والا دن ہوئے گا، شرک تو علاوہ، بدعات اور خرافات تو علاوہ جتنے بھی گناہ رب دے دربار اندر لے کے آئے گا، رب بیٹی نال پیار کرن دی وجہ تو، محبت کرن دی وجہ تو یہ گناہاں نو معاف کرے گا، جنت عطا کرے گا۔ اگلی گل سننا، تڑپ جانا اور محبت نال سبحان اللہ بھی کہنا۔ فرمایا جیڑا باپ 3 بیٹیاں نال پیار کردا رہا، کل قیامت والے دن جنت دے اندر میرے نال انج ہوئے گا جویں شہادت والی انگلی دے نال اے انگلی، اے 2 انگلیاں جڑیاں نے، فرمایا انج رب نو جنت اندر میرا ساتھ عطا کرے گا تے جنت اندر اعلیٰ محلات عطا فرما دے گا۔ فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء ذکور۔ بیٹیاں بیٹے دینا کدے اختیار اندر؟ اللہ دے اختیار۔ بیٹیاں نال بھی پیار کر، بیٹیاں نال بھی پیار کر، بیٹی رحمت ہے، ان زحمت سمجھنا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔